फता फरमाएंगे हजरत मौलाना मोहम्मद अमीर बिल्डी गर साहब। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا محمدا وحبيبنا وشفيعنا وسندنا محمدا عبده ورسوله سيد المرسلين وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون أما بعد न यजीद का वो सितम रहा न ज़ियाद की वो जफा रही न यजीद का वो सितम रहा न ज़ियाद की वो जफा रही गर रहा तो नाम हुसैन का जिसे याद करती है करबला। दरूद शरीफ हुआ सदर मुहतरम व दीगर हजरात उलमाए किराम औजमा मुहतरम व मशरान व कशरान रू सलवेख काल उशु चिदा जल से औदा उलमा उदा तकरीरुना मुदे पे खबर की बुनियादी खबर तर उस पोरे द पेखवर सच द टोल पाकिस्तान खलक मुंगा पोई नकड़े प बुनियादी खबर बस वक्ती तौर हाकू हाकू प्लाने जिंदाबाद प्लांदा द रजिस्टर जोड़ करे प्लाने जिंदा कतवे का नहीं वेगा जिंदाबाद दे तसो की अजीजानो बुनियादी खबरें दर तकोम द्रेसलोर रोजना जमा मरई खुगीगी वो तासो के चौक वली नाचते दागे करामत थे कि नहीं माए नियत नो जब तकरीर रुक रहे हो शायद चलो ही वली दाद है दादरी दर्श गजा चे कराकोली पसार दे अवल दत हुआ है चेतन मुलियान मशर करे पटके वली वली न पसार है जालिमा
मौलियों का बड़ा उसका तो इमामा होना चाहिए ना, इसने 3 गज का कराकुल डाला हुआ है। चुप, वतना देख देख सें कराकुल और सुमर लड़ दे जबा दीदान हो। बुनियादी खबर इधर थे सो कौम उगदे नको, बुनियादी नन मुहर्रम के मुंगा या जमुंग द मल्क हुक्मरान तबके दा जड़ल चिचरता दहशतगर्दी उन्निश पकेसो कुराने उन्निक बंदा लसरज दा गमू कनू हां और कोई है लसरज दा गमू जला पुलिस गरीबान दी चिश्पा और रात मन दी दिया दा बारू गोर इत सब ओबल वलाड देखो गोर तुम आता हुआ है कि मौत का एक दिन मुआयन है, मौत का एक दिन मुआयन है, नींद की और रातों पर नहीं आती। यो रजदा च जब मरके गम नुबिया द मर्ग द गम माना खूब बोले टोलश पन रंज ब्या जमा चुप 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 जमा चौकीदार अल्लाह दे जमा मुहाफिज अल्लाह दे और जमा मुहाफिज संग जात ते लाता खुजहू सिना तुम वला नौम चिन्ह वाला खूब वर्जी और न वाला झटके द खूब उदकेगी ना 24 घंटे भी अगर कोर त दगलाना यार ही चिद कम कोर चौकीदार भी खी कसा अल्लाह पल मुहाफिज उगणम माता जियारा निश्ता ना वाली कंदार माता टेलीफोन करे हो यो जली द तालिबान हुकूमत पर वक्त के मावरतेल साल दे मातेल तागों दी सड़ी ता दा पुख्ता ना ना पकार के साल दे माल वाली वेल जमुंग चौकीदार अल्लाह दे बेगम उदकीगो बेगम विखीगो मर्ग जमुंग मुकदर दे वो दुआ का वहा चिपागा मर्ग मृशु चिकम मर्ग पकड़ बला के खुदे खानदान रसूल तर सिकड़े ननवर शई अगर अरब चिकम खख्ती द कब्रू ने नए द खुशबुयान और शोगले रहूंगी शोगले तासुबा ब्याह गोरई ब्याह ब गोरई कि अल्लाह बद अमरीकी गुरूर माताई नन अमरीके पटोला दुनिया बांधे द खुदाई दावा करेदा ओ शियो पकनी सीस्तो और पसीना वालों कारने कीगी दे इमाम हुसैन ईमानदान के पैदा कई पलस का शायद तमाम यजीदियत मुकाबला कोड़ा नंददी अमरीकी नियता तसंग दे स्ता ईरान तसंग दे स्ता खुमेनी तसंग दे तो दल तमाथरा जुखो यो पुलिस जर्नल मीटिंग करे मार्शल थी मासरा के ना मखामख कस पर शुमा जशिया के माता से जरूरत है पना सुना तो के ना सुना तो नहीं तंजीम अहले सुन्नत तंजीम ना सुन्नत
मौलाना साहब ऐसा कहा करें, तंजीम न सुन्नत रज़कुम मसरकिनो, कप खानदान रसूल के द खानदान रसूल द कुशिश पे जद जान न खनगणम जब पसलोर मजहब मुसलमान ने कम कम स्पी के द खानदान रसूल पे कुसो के पाए सक बोसी द मजनू खल्क गुफ्ता आची बूद पाए सगल बोसी द मजनू खल्क गुफ्ता आची बूद गुफ्त गाहे गाहे इधर को है लैला रफ्त बूद स्पीख पे सपई मजनून लग्या दे अलकदा सके गुफ्त गाहे गाहे दर कूहे लैला रफ्तबूद दास पे अब कल कल दलैला पकुसा की गर दे दलो नुजद लैला द कुसे खाओरे सपोमा जदा खानदान रसूल द कुसे स्पी खपे सपोलो तो तैयारे उत्तमा सरा अबू बकर न मनी चिचा तब दौरे दे पदोलस बजे आसमान में सलाम रख लो पदोलस बजे पैगंबर कोर तो वरा गए या रसूल्ला खैर बे वक्त रा ले उस जिब्राइल रा गए चोर शाह अबू बकर तमा सलाम हुआ है बिया आगा उमर चिपकम और इस्लाम रावड़ो द काबे पखवा के वलाड़ दे तू रह रही सदा वे सोक नर नन पंबाका के श्ता कि जमा द महबूब नुम गलत वाली कि सरुन अंबार जोड़ अल्लाह उस्मान कि द चा बांधे द पैगंबर यके बाजी करे द्वलुणा वादवे द्वलुणा अगा उस्मान कि पैगंबर थे सड़े रह गए कि यमन शात में पकार अगले उस्मान तवर से जो उस्मान तवर है विचार रसूल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रहले गेलम यो मन शात में पकार वेलो दरगा काफिला रा रवाना दा दो सौ खानो और शात पे अंबार दी केनो लो जे काफिला राला सारवान तवई कि दे मख की उखना दे सड़ी ता मन शात वर का विच जी दा काफिला खुशाम तजी और चे दे बार ना मन कम की नुबिया पूख बार निटिंगी वेल मन खो बवर कहू ची बार न टिंगी टोल बार वर का वेली जी दा ऊख दा से दे ची दा द दो सौ ऊखानो काफिला द पसी जी दा द दो सौ ऊखानो काफिला टोल द पसी जी वेल ची दा ऊख त मन मख के नलरी के दो सौ वन जी दा टोल काफिला वाला वर का आगा उस्मान ब्या अगा अली गोरा लंड हुआ हो रही कुरान वही तिल का उम्मतन कत खलत लहा मा का सबक कम खलत चुमक की तीर शिवी दी दुई द पारब कारामद द दुई आमल हुई ठीक मरगान को सरू नमक हो जाओ ठीक शो दुई द पारा कार अमद बा द दुई अमल भी वाला कुम्मा का सब तुम और तासु द पारा कार अमद बा स्तासु अमल भी वाला तुस अलून अम्मा कानू या अमलून तासु न बद तेर शो खल को द अमल तपोस न की देखो गोरी कज क्यामत के खुदा तो है मां जिया अल्लाह वही बुत परस्ती दीन अहमद में कहीं आई नहीं हवलदा शेर वावरा शेर वावरा वही बुत परस्ती दीन अहमद में कहीं आई नहीं
इसलिए तस्वीर जानान हमने खिंचवाई नहीं। ये ना बस जोड़ के कवख पला ड्यूटी। मुंगना बाबा क्यामत के दा तपूस न कीगी कि इमाम हुसैन सा अमल करे हो, अबू बकर सा अमल करे हो, सुनियान उन्होंने बदा तपूस न कीगी। मुंगना बदा तपूस कीगी कि ता सकड़ी हूं, ता सकड़ी कुरान गो रही दर तुमराया तू न हो ख्याल में न रह दी चिपी पुशी कुरान गो रही अतामुरून अन्नासा बिल बिर्र, अतामुरून अन्नासा बिल बिर्र व तंसौन अनफुसकुम व अंतुम ततलून अल किताब अफला ताकिलून। नोरो खल्क तवे चे दाकार देर खदे और जांदी हेर दे, जांदी हेर दे व अंतुम ततलून अल किताब और किताबम लोले पतम ददरता अफला ताकिलून। नसु अकल न कवे सुना शिया हजरत उसमें प्रदय की दी इमामबाड़ी तो उसमें तकल पक क्यों प्रदय नहीं उस इमामबाड़ी तो वर्द में तकल दी पकी कौन मादी मुड़की वाह रही जदुई तो वहम चेरा जही पर और वाले बखबरी कहू स्तासो जमुंग द जंग से भी द दलायलो खबरी बकाऊ जंग बकिचार वैसे खपनों की वाइंग का ना कि दाश यागान पोई गई कि तासो कमी सुबह से इजान वही जस्तासो मुलियान वाली कमी से मुबह से तो दी में मेगान दी से कमीज तो उसके लिए निकालना बुआ है जिसके मम्मे हो। कसम पखदे दे मुआ तो साबित कई चपदी सीधा वालों बस जन्नत तलाशम तासु कमी सुबह सीधे और सारा परतुग मुबा खुदा तो गो रही द खुदा गलो रजे तो गो रही तिल का उम्मतुल तासु सरा ओ द पाकिस्तान हुकमरान तबके तासु सरद शिया उद सुनी जंग झगड़े ख्याल दे मा सरद हिंदुस्तान द वाजपाई खंजीर ख्याल दे मा सरद वाजपाई दल ख्याल दे चिप कुर्सई के पासे देम निशी नगा पजरगुन मुसलमान लग्या दे पर हिंदुस्तान के वजनी तासु सरा द कुआट आए द जल से द पूरा मन खत्म है दो ख्याल दे मा सरा द सदर बुश ख्याल दे चिपटोला दुनिया द फिरौनियत दावा कई लग्या दे मा सरा दागे ख्याल दे मा सरा दे ख्याल निश्ता जमा फौज जमा पुलिस जमा बॉर्डर जमा मलेशिया अल्लाह पाक दे द टोल द इस्लाम द पारा प हिंदू वालों प अमरीकी वालों बांधे कुर्बान की उब गो रही दाद दे दे नाश्ता याद लड़ी औदा तारीख याद लड़ी कम अल्लाह चिप काबल के ददे बबरु गिरो बबर सरो दलासा दरुस गुरूर मात करो अगल्ला नंद अमरीकी गुरूर मातोलो वाला दे अगल्ला नंद अमरीकी गुरूर मातोलो वाला दे पेशकश कई तालिबान होता मुसलमान होता पेशकश कई चितासो जमीनी हमले बंद कई नजब पता सवाई हमले बंद कई अगी और तेल नहीं बंद हो प्रेदू देना दामरी के मेल मरा गले हो
مالی سال دے امریکہ کے ماتل مولانا صاحب امریکی خو ٹول عمر پبل بمونا غرزولی دی زمینی جنگ کو امریکی چرے نہ دے کرے دا زمینی مرگ اس ویل پہ کابل کی اولی دا ہارا میما چی گوری میما یو خو زمونگو استاس میما نی دی کنا یو دے پولیس والا رونو تا ویما چی دا پا موٹر سیکل چی ڈبل سواری وی کنا نو قانون دا دے چی ڈبل سواری بنی سی کا سڑی دو ناستی ہو کدرے منی دا بوجھائی زان پسے کے نہیں آ بوجھائی بم نہیں سے ور سارا او تانے تب ہے بوجھے کیا لمبرا ہے یعنی درے منی دا بوجھائی پا موٹر سیکل او آگے تدا سے اچھا دیکھا آگے دا سے چلتے دا سے چلتے اے شرمی دلو شرمے دلو دمرا گرا بے آگے زن تلاک بمزان پسے خبر بنڈا خزا کی نوڑی دمرا گرا بے خزے بتے لاستہ اکڑے واو رائی واو رائی سنیان بدا بی بی عائشہ نام ناخ لئی چپ شیا چپ نام دینا لئی یا بد بی بی عائشہ خطر مطالعہ کئی او خپل خزی او لونا باغا سے پسطر کوئی شیاو توائم چی یا بد بی بی فاطمی نم نا لئی کنو میں آلائی نو دبی بی فاطمے ستر سو سو چمڑا کہدا وے چ زما جنازہ چ دورزی اچتا نہ کئی زما جنازہ دشپی اچتا کئی چ د کپن ٹوٹا میں پردے سڑے اون گوری دا دبی بی فاطمے ستر د کربلا پا خیمو کے پلسم حرم لکچنن دے دے امام حسین دا شہادت نمبرو چی ورو اتو او پتورو کی گیر شو نو بی بی زینب دے اختیار دا خیمی نا بار منڈا کا چی بار منڈا کا نو حضرت حسین چونی دا رحمن دیکھرے او بی بی زینب یونی و خیمی تینے نیستا او ورطوئی چی او زینب کتا ستر بے اختیار مات شو نو اللہ بے جزا در کئی ثواب دے در کئی کہ بے اختیار دے ستر مات شی او کپ خپل اختیار دے ستر مات کرو اللہ بے سزا در کئی امام حسین التت سر پری کی گی او زینب تدا تلقین کئی ننستا ملک تمام دا جمچوک دی پوشو دا بازار تشے دے کوچی بازار آرمی سٹیڈیم شفی مارکیٹ اس در تا بلا ڈم خانہ جوڑی گی دین پلازا پس ستر ستر لاکھ روپو پکے خلق دکان نہ لی اغیلہ بخز شاپنگونو لزی پس بالا مانے کے زناستیم دکان کے آرے خز توبرا غاڑے تا چولی غچے دی توبرا کسی دی توبرا ہے چولی ہو لاد چاہ خدی جی ساڑیان کیا نہیں ایک ہی نہ دیا رنن جڑے انجن کیا دین کسا خانی تے کچھ جیبہ ظاہری تے نشین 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 خطر خرپس بچیا تپا کم اخلا دا ابو بکر نو مالے او دا عمر او پا کم اخلا دا حضرت علی نو مالے بی بی سی فاطمہ چی ودی دا جہیز چو زیورات سو زیورات دا کجورو دا پانے
دو کڑای پیغمبر پا غوگونو که ورتوا چولی ویل بچی داستا دا واده کالی دی او دا چلو دا وشغن جوڑا ببر شرای ورتا پا سروا چولا وی بچی دادی دا واده بنا رسای دا وینزل جامعه ورواغسته او رسول الله صلی اللہ علیہ وسلم پا خپل ایجابو قبول کرو او جنکه ور سرکڑه چه داد حضرت علی کورتا بوزه جهیز چو او اتیانو صاحبانو موٹرون لگی هزی سجاوی گو سب منگل پا مخایو موٹر را گئی سجاو شوه فلین کوچو نرازی سیب دا وزیرستان نا حالا گلون پی واچی سچل ده اتی سیب را روان اتی سیب را روان خدا دی بنیاد و باستا چی بنیاد دیوست بلڑا دی غرکش سب قهر اختا ای جهیز چو میچنا خاریان که پا میچنا نپوی که چکی اربش اڑول دا پاره دای جهیزو امیچن اسم دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا روزه مبارک پخواک پرتا دا اسم ستاسو دا دوا برکت تے چی ما تا دا حضور روزه تا دننا خاص زیارت کتنم خدای نصیب کری مسجد نبوی خادم خاصتا میں ما خام ہوئے چی دا دنیا بادشان چی رازی تا سورت دا زیارت لرے گوئی او دا دروازہ لرے گوئی نمونگ سا گناہ کرے دا زما دے خبری پی دیر اثارو کو ما تا ہوئی چی یا شیخ انت منین مالانا من پاکستان في الباكستان من المال في الباكستان من القلل والجبل يقال لقومنا الافريديين انا جبلي ولكن احب هذا ما توي اذا صليت العشاء اجلس هنا ما سخطن موس شوكي دي بابي جبريل سرا دل تكينا موس شوشو التزكينا استم دروازي طولي بنشوي دهرم لما توي تعال رأي وستم پا آغا دی بی بی فاطمی پا میچن ایرا وستا پا میچن ایرا وستا ما غیرات او خوزا بیا آغا کرکای چلی رکلا دری قبرو ندی دا سی دا دا رسول اللہ قبر دے دا ابو بکر دے و دا عمر دے دوارا دا رسول اللہ پا خواکے و دا غپا غی کے پراتی دی زبی ورد تیتے دم دا سی رستو نیونی اماتو جلا بس آزا کاف ملتا دیتا زمازی دانو میچن مالی دلی دا دا میچن جہیزو ننستالور چی ودیگی یو کال ور تستا خدا شاپی گونا کئی پدی مارکیٹونو کے او جہیز ور تا جوڑائی دا بی بی فاطمی وادمو گورا بی بی فاطمہ ناوی دا حضرت علی ظلمے دے او دائی جہیز دے بی بی عائشہ ناوی دا نا سنتو بی بی عائشہ ناوی دا او رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظلمے دے ابو بکر صدیق سرسو اگر خوچ سروپ پیغمبر قربان کریو جهیز هیس نیشت در لاسه اونی و در پیغمبر کورته بوتلا با دی باندی عمل یو غلام غوث زاروی کره و اللہ دی خاوری پا جنت کی خاوری در لونو واده او زامنی نو چاورتوی دولای براولو اگه ورته نه
د پیغمبر لور په زنګو کې نه ده تلې، زما لور به پیدا ځي د میړه کور ته. په بفا کې مې شپه وه، او کومو خانانو ځای کې چې زه وم هغه مخالف هم و، خو د غلام غوز د ایمان خبرې چې راته وکړې عقل مې وخوځېدو. نن زمونږ د مولیانو د لوڼو د واده کارډ چاپ کېږي، وای راشئ چې په دعاګانو یې رسخت کوي. نه یو ما ته ګیله وکړه چې ته خو زما د لور دغه ته رانلې، ما لې لور دې وړه وه که لویه وه؟ ویل اتلس کالو وه، ما لا تکړه وه، هغې ته د دعا ضرورت نه وه، خدای دې بنیاد وباسه. بیا دا د ودونو کارډونه، غریب سړی به د بد زناور بچی. دا زه ځکه وایم چې نه مې په خپلو لوڼو کې داسې کړي دي. زرکشه زه و ظالمانو سه عالم جوړ کړی دی. حکومت ته وایم چې خدای خاطر وکا، د جناب محمد رسول الله خاطر وکا، د نشتر حال او د شادی حال دم توبونه بند کا. د نشتر حال کنجر توب بند کا، دا ملک تباہ کیگی لگیا دے. او مشرفہ، که خدای ایوب تباہ کولے شی، که خدای بوٹو پانسی کولے شی، که خدای دا دا کودال سر ملک نور کولے شی، که خدای زیاولت پا آسمان کی ٹکڑے کولے شی، اگر خدای تا سر مرت کولے شی. دا ملک کنجر توبونا بند کا. ننٹول ملک دا ڈم توب آڈا شو. بیا دا نیٹورک دے کہ سب کیبل آ کے نیچے کیبل نیٹورک دے قسم پا خدای دے راشی بالا مانے تا زی دروغ نہ ویم. زی چی کم دکان کی گینم، ما تا مخامخ پا کوسا کی کرخی خرزائی کرخی. پا خدای می دے قسمی آغم پا کور کے دا شیلہ گولے کرخی خرزائی. دومره ټلویزیون دی چې کله وران شي او راوباسي یې زه وګورم کرخې خرڅوي. نو زما عزیزانو، وایي پیشو تر هغې پورې شیخی چې په مږو نه یي پیښه. دا مونږ او تاسو چې لږ ښیو که نه، نو اوس هم نشته. د اوس راشي مونږ نه زیات ارامیان څوک نشته. خیال کوئ ګوره تباه کېږئ. پرون که خدای دومره دومره گلے کولے شی، نو دومره دومره نشی کولے. تیر ورځو کے کسلور منٹ خدای ٹول پاکستان او کابل او ہندوستان خوزولے شی، نو پلس منٹ کے دس یاڑولے شی کہ نشی اڑولے. قرآن گورئی دائم ویلی دی چې اذا سما ان شقت، آسمان پر ٹکڑے شی او پا دی زمکا براو غردی گی. پا خدای قسم بیا بجاڑی تباکی گئی غرکی گئی بیڑا بم تباشی. وقتی طور غرور باندی مغاوی رکے گا، پا دولت مغاوی رکے گا. ننو لوی لوی دولت من تو گورا پا جیلونو کی پراتی دی کنی دی. یو پا کی پروت تے دی سیکٹریٹ نے غریبان ویستو. نو چاور تل جیرا دا غریبان مو بس غریبان ویل بے نکالو نکالو، پرابلم مت پرا، پرابلم مت پرا، نکالو نکالو. نو زور پسی ورا دا مال نکالو نکالو پرابلم مت پرا. ویلی آم مال خواه. ویلی ولی مولانا صرف مال، میں اپنی اللہ کا شان دیکھوں گا کہ آپ کے ساتھ کیا کرے گا. اگا اس پروت 36 کروڑ روپے ور کئی نخلا سی گی. نو میں پتندر ہوا نندا غٹ غٹ چی خدای رانی ولی دا مونگ تا خی چی کز غٹ سندارانی ویشم
نو د پیشو بچیا تام را نیویشم زما په خبرو پوهیږئ نو زما عزیزانو د تیرو شو خلکو په خالی یاد باندې با مونږ نه خلاصیږو د اهل بیت رسول خالی په یاد باندې با مونږ نه خلاصیږو دا د قرآن فیصله ده مونږ با په خپل عمل خلاصیږو پلار با زوی نشی خلاصولی زوی با پلار نشی خلاصولی مور با لور نشی خلاصولی لور با مور نشی خلاصولی دار سر وَأَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَكُلَّ إِنْسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ آر سری تبا خپل خپل پاسپورٹ پا غارا کی زورن دی بیا بورتا سوئی چی اقرا کتابک کفا بی نفسی کل یوم علیک حسیبا اولولا دا خپل عمل نامه دی با دادنن لستل تا دا پارا کافی دی عمر لدی بیڑا تباک شوا عزیزانو عزیزانو یو ٹکے بلوا ہو رہی ستاسو دعا برکت تے ٹکی خبری کولو والا نیم زکا چی دا اللہ نرالان دے دبل چا پروانا لرم بس اغا میں عرصہ عرصہ دے یو ٹکے بلوا ہو رہی دادر تا پرور والے ہوئے مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ پہ دلی کی تقریر کرے ہو او دری قسم ہے او خور واللہ باللہ ثم تلہ مجھے خدا لا یزال کی قسم ایک بار اللہ کہنا دونوں جہان کی نعمتوں سے بہتر ہے ایک بار اللہ کہنا دونوں جہان کی نعمتوں سے بہتر ہے اور اس کے بدلے میں جو کچھ ملے گا تو مرنے کے بعد پتہ چل جائے گا تصدیق بھی کی گی پہ دلی کے مرے اوشو منزون این کول او دسون این کول پلیت مردارو مولیانو جنازہ دا کولا چی جنازہ نو کولا نو ولی نوردارو مفتی کفایت اللہ سے اپنے استفتا ہو شوا چی جی او سڑے مردے او دا غمونز او دس نو کرے او مولیانی جنازہ نکی اغور تولی کل چی اگر کوئی ایک گواہ ایسا پیدا ہو جائے کہ اس آدمی متعلق کہے کہ اس نے غلطی سے کہیں اللہ کا نام لیا تھا غلطی سے اللہ کا نام اس کی زبان پہ نکلا ہے تو پھر بھی جنازہ پڑھ لو پا خدا قسم چی پا دیکھا ہے نات کی نور سشتا اللہ کوئی بل سشتا سوا دے چانا بیا مونگ دنیا تراغلی چلائیو ملمانی کر لراغلیو غنم و جوارو کرلو لراغلیو الدنیا و مزرعت الاخره دا اخرت کر لراغلی طول عمر به زمون چا سره تیریگی چا سره نو چې الله دې په دنیا کې دوست کرے نه او تو ولا ورش نه به تخفل کور کې فری دي جب عادت کئ جب رابیا بصری خزا دا هم خزا و دا زمونږم خزی مرمان دینو دا طالبانو غندی نسام خدای راولی چی پا دی دی که یا ادرو مو خدای را چو جڑا یاو خدا پا دی غوگوا پا لختا سی خور که دا افواشوه وا چی یا گربی جور آواتی دی خزو نی پوزی و پڑی
دا خزو چې دا پوزی دا سکڑی کنا دا آغی نیاری دیدی گور بیجو راوت ہے گور بیجو سشے دی ویل بس یو بلا دا خوچ خزا او گوری پوزا کی او خوری یو قسم پا خدای دے پا آغا وقت کی بجلی گر کے امام ما پا طول صدر کے اگر دیدم پا خار کے اگر دیدم دارو دا پارا خزا نوا ولی نروزی بیخ موزا ویل گور بیجو راوت ہے دے خزو نا پوزی خوری اس یو گور بیجو ور تر اوباسم او دا یو یو تف نا نا شاپنگ ہاؤس پا دروازہ کی یو گور بیجو ادرون یو گور بیجو ترک انور تبا خوری برائی دی میں آدھائی گور بیجو ولار دی تو گورا چرانا یوارا دی زڑی زڑی پسکائے زیو موٹر کے سورو ماں چار سا دے تتلم نو یو زڑا خزا واس پا سرک منز کی داسی داسی کی نو ڈریور ام داسی خلا وروی سویل بچہ جرا بے نو زڑا ورطا وی چی مائی جرا بابا دی موری خزا دی زوانی کوٹی کا زی جرا بائی مزا خلا وز دو سر لسکالوی ماں نو جرا بے او گورا بیا دا زڑے گورئی کز دروغ ویم راشی دا گیر را نکالا کئی پا لارائی که چی جنج روانی او دوپڑای ور سرا ناستی دے زڑو لاس رئیستی کنا دغا دغا کئی کنا کئی کئی کنا کئی خواه بس آخری خبر او رئیس کرے شم یو خدا خبر واوری چې زه دعا وکم او دا جلسه ختم شي نو ټول به په کومه لار وځي په کومه کچا در کې چغه واله غلطه چغه نو چې ورسره څومره روان یې تیرا کې دی چې دا سپیږمې ماتې کور ته لاړ شي ټیک شو غلطې چغې به نه وهئ ټیک شو لاس اوچت کئ ایا په کې داسې چل کړی دی شیخ دی کنه نیزوانی مرګ شي بل اخیری خبره واورئ بس دیخوا وګورئ یو سړی رانه تپوس وکړو چې مولانا صاحب تا په تقریر کې ویلي وو چې د رسول الله صلی الله علیه وسلم تصویر مبارک مړي ته په قبر کې خی دا رښتیا دي مل دا خو حدیث کې راغلی ما کنت تقول فی حق هذا الرجل مړی ته د رسول الله تصویر ورته راوړي او ورته وایي چې او مړیا د دې متعلق دې څه خیالو په دنیا کې نو که تا د هغه د زلفو او د هغه د چهرې عشق کړی په دنیا کې خوب وایي چې هذا محمد رسول الله ټیک شو نو ما ورته وایي چې ته به ورته سوې نو مال زبا ورتوی ما دی ملیکو تا چی بو می زی دل برلا بو می زی دل برلا لاس تڑل پتازی ما بو می زی دل برلا بو می زی دل برلا لاس تڑل پتازی ما اس پہ قبر کے مڑے خخ کی خپلو پردی سے ٹول لار سی کا نا ٹھیک سے خپلو پردو درکڑما ستامینے رنگ درکڑما خپلو پردو درکڑما ستامینے رنگ درکڑما نشتا بیل تام بل حکیما نشتا بیل تام بل حکیما بیا نم دے بجلی گر زما شوے خاوری پسر زما نم دے بجلی گر زما
شوی خاور پا سرزمان کلا با نظر کری پا یتیما کلا با نظر کری پا یتیما دعا یا اللہ پدے پاکستان کے اسلامی نظام راولے خدایا خزو نروتا ہدایت دنے کہو خدایا زمون بچوتا ہدایت دنے کہو خدایا دخپ القہر و دغزب نم پامان کے اصحاب خدایا دا قرآن دا حکم چی قرنا فی بیوت کننا خز دی پکور کی کینی یا اللہ دا حکم پا دے خزو حاوی کے او خدایا دا بے حیا گیری زمون زناناو ناو باسے یا اللہ دے ظالمانونا مفسدانونا اشرارونا کفارونا پخپل امنا مان کے اوسر خدایا دے ہندوستان دے مسلمانانو حفاظتو کی خدایا دے ہندوان املے ماتی کی دے واجپائی ارمیگ مات کی خدایا دے صدر بش ارمیگ مات کی خدایا دے امریکی غرور تباہ و برباد کی نن تمام مسلمانون ملکونتینا اور کی پرات دی یا اللہ دے غرور مات کے یا اللہ دے غرور مات کے خدایا پا پاکستان کے دلاڈ میکال قانون لندن تا رسخت کے خدایا زمون پا جون منگتا دا اغا قانون نظام خایا چکم قانون خدایا را لے گلے ہو جناب محمد الرسول اللہ تا اللہ دے تاسو ٹول سر علیر خو کی اور خدایا دے ستاسو زمونگا آخرت خکی اغا زیدم خکی چی کمزے کی بٹولو مرتی رو وصل اللہ تعالی علی خیر خلق او دادا غی کردار دا دمر لوی مقام او دمر لوی رتبے دا پارا مونگل سبق دے چی دا قرآن نا تعریف او دا آسمان نا تعریف با پدی کرتو تو نو رات لو پدی عمل برات لو بیا دا بی بی فاطمہ دا دے وعدہ دے نن ودونو دا پارا ہو عیاشای دا پارا دے خلق کو سال جوڑ کرے تو دے ملک حالو کو نن زمون حالو کو کہ یو سڑی تھا ہوئے چھے دا جماعت تے مونگ سر جخ دا ڈبل بیڈو نہ خرتی آر آر پا در جنون دا گاڑی ور تا ولاڑی و پکی اچھے ڈبل بیڈ پی جنے اوہ لکی مروت مولا ڈبل بیڈ دا پکی چھے آر آر پلارا بسے با ڈاٹسن تیری کی الماری شش محل دیو لانے دیو حرام دا سشے دیو دے اوی دا جہیز دے دا جی دمون دلورو آدھے دے جہیز دے استا غلور استا پدی سنبایو منتم جہیز دے دلوں جہیز دے پارا او دے زامن آرام تو بونو دے پارا مونگ سرا عرصشتا زانم خرسو نندوے مجومدہ
چې زمونږ دې جومات نه د لوډ سپیکر مشین ورک دی. دا په سوال غواړو مونږ، دا مسجد حلاک چې دی په سوال یې غواړو. دلته دا غوړ غوړ چې دي هغې ته مې وویل خو دغه بیکو که نه، دغه بیکو که نه، دغه بیکو که نه. نن واورئ تاسو دا جمعې مانځله ټول د بار خلک راځئ، دا په پنځه شپږ زره روپۍ کېږي، نن بیا ورکوئ کینې مخې جمعې لکې رانه شي، لوډ سپیکر به پکې نه وي، ورکوئ یې. نه نه، چې څوک سو سل روپۍ سړی به ورکوئ، لاس اوچت کړئ. خدای امر کټولو خو اوچت نه څه چې در سره یې ټول پکې واچوئ، هلکه ورځه پې که پوره نه شوې که نه مخې جمعې له نه زه راځم او نه دلو سپیکر شته لرې کوئ. وای دیدن مې کور ته وله یوړه او په قدر من اشنا مې ځان بې قدره کړه. نو زما عزیزانو دا جهیز دی او دا ولیمه ده. دیخوا وګورئ که خدای په قیامت کې مونږ نه دا تپوس وکړو چې خپل کور دی تک پکې نه و شوی بیا به دې پالش ورکولو، زما کور سره دې څه چل کړی و، مونږ به څه جواب کوو خدای ته؟ څه جواب به کړو؟ عزیزانو ما درې جوماتونه جوړ کړي دي، یو چې دې کوڅه کې وځئ مخامخه د تیمرګړی جومات دی، دې بالا منی کې دې څوک قسم وخوري چې ما یو ټیډي پیسه ترې نه ده اخېستې. یو مې کور سره جومات دی، یو مې په بجلیګر کې جوړ کړی چې زه پکې امام. دا ولې پاتې دی؟ دا خدای ته پته ده، خدای پوهېږه او کار یې پوهېږه او فیصله یې پوهېږه. نو زما عزیزانو بی بی فاطمه ده، د هغې واده دی، کالي څه دي؟ د کجورو د پاڼو کړی دا پیغمبر جوړې کړې او په دې غوږونو کې ورته واچولې چې بچیا دا ستا د واده کالي دي، او وینځلې جامې ور واغوستې او د چیلو د وژغنو جوړه شړۍ دا یې ورته په سر واچوله چې دا دې د واده بنارسۍ ده. نن واده ته یو کال پاتې، یو کال چې د واده کور د خدای په عظیم قهر ښځې او نر اخته، په عظیم قهر شاپینګونه دي او ښځې دي او نران دي او منډې دي او تر دي څوک و، دا شی کم دی، دا شی کم دی، دا شی کم دی، دا شی کم دی، د خدای قهر دې راونیسه، څه شی کم. نن د پیغمبر واده او د هغه د لور واده خو مونږ دپاره سبق دی که نه؟ ستا زوی د حضرت علي نه ښه زلمی دی، وایي په ایمان دا زمونږ زامن چې دي دا د سپو غوندې شکلونه یې چې دي دا د حضرت علي نه ښایسته زلمي دي. حضرت علی زلمی دی او بی بی فاطمه ناوې ده،
او د ببر شړایلو پټای په سر ده او نکاحوانی څوک دی جناب محمد رسول الله رسول الله صلی الله علیه وسلم ایجاب و قبول کرو نکاح وتړلو او جنکای ور سره کړې چې دا د حضرت علی کور ته بوځي دا ډولای وا او دا واده اوس یو ته وګوره چې نن د حضرت علی او د بی بی فاطمې په واده دا کرتوت شوی نن د دې ودونه وګوره دوی دا اسلام صرف دې لسو ورځو ته راوستې دي حکومت ته صحبه چې کله والا په سړکونو بلپونه لګوي یو کله والا په کوڅو کې لګوي یو پولیس ته یې وګوره ماده اله د شیو جلوس ته صحبه ښځې دي او نر دي او یو غویمه جوړه ده بی بی عائشه ناوې ده هر څه کټ کی خدای تاسو هم کټ کړ بی بی عائشه ناوې ده او رسول الله صلی الله علیه وسلم زلمی دی بی بی عائشه د چا لور ده د ابوبکر صدیق لور هغه ابوبکر صدیق چې د اسمان نه به وله سلامونه راتله د هغه لور ده رسول الله صلی الله علیه وسلم ډېر وخته کور ته ورغی ابوبکر ورته وایي چې یا رسول الله خیر شه په دې غرمه کې راغلی اوس جبرائیل علیه السلام راغلی او ما ته ویل چې په دې ټکي لاړ شه ابوبکر صدیق ته زما سلام ووایه بی بی عائشه د هغه لور ده فقیها د امت د دومره لوی علم خاونده وه چې صحابه به په څه شي نه پوهېده بی بی عائشې نه به یې تپوس کړ اناوې ده او رسول الله صلی الله علیه وسلم زلمی دی تحقیق وکړئ تحقیق وکړئ چې دا ډولای څنګه تلې وه او نکاح څنګه شوی واده څنګه شو دا د سردارې کونین واده دی کلیلی وی چی یا اللہ زب پدی خپل وعده کی دا اسمان من نسلوا ور کوم نو دا اسمان نبا خدای ور تراوستی وی کنا نا دنیا کی مون دید پرنی پید نم با اہل دنیا و دا زامن و دنیا او پریږده د غریبانو د زوی واده وګوره کم از کم په 50-60 روپۍ باندې یو یو کارډ چاپ کړي او لاندې یې لیکلي دي خان فلانی خان خان فلانی خان خان فلانی خان هر څه فلانی خان خنزیر سه فلانی خان دا ټول ورپسې زبانه مم پکې وای چولی کچې خوشحال شو چې کارډ کې مې ستا نوم لیکلی یو کارډ ما ته راغلی هغه مې لیخی دی په دې خدای نه ډېر راضي یم چې په زندګۍ کې مې د چا په واده ټوکان هم نه دي ټوکړي په هغه کارډ کې
لن سمور سوا کال مخ کے د مغولو د ڈمو فوٹوان چاپ شوی دی د مغولو د ڈمو فوٹوان پہ چاپ تھی آغا کاٹ بجلی گر ملا لم راغل یرا شکل اچھے بچار دو وادو ماں نے پختنوں کا جینا تو قرآن نگلے مرے را معافی غواڑما ما تو د مغولو د ڈمو گاڑے دن رات لے نزکا در نراغلا ما وی نه نه را دا او غلطی شوی دا چه تا تا اغا کارد را غلی دیو مال نه نه گڑی دن رات لکاما زما عزیزانو سو چکی دا ملک تباکی لی قسم پا خدا را دی چه دا حلاکت او دا تباہی پا پلیٹ فارم والار دی کار کلا یا اگرچ خدا ورکو خود و نر وارا و زهره دا اللہ نا باغیان شو وارا و زهره دا خدای نلر الاره نو دا اللہ چونکه لوی صبر ده زکا چه دا قانون دا ده فلما نسو ما ذکرو بهی فتحنا عليهم ابواب كل شيء كم خلق چه ما هیر کلی ده هر قسم نعمت دروازه پی اور پرانی زم حتی اذا فرحوا بما اوتوا تردیر پوری چه ده ما سور کلی چه ده پکی خبر ننوزی نو بیاد سا چلو کم اخذناهم بغتتا ناگهان ایرونی سم فیضاهم مبلسون بیا وی چې ای خدای دا سوک ما تا زما فضل دا خدای فضل دا دیر خدا پا دی شپیتا کالا گئی چه زما نظر نسو تیری ما تا یاد دی دی او ریکارڈ غزل میں او ری دلیو نن 55 کالا اڑان دی الفاظ رہتا یاد کہ خوشی کے ساتھ دنیا میں ہزاروں غم بھی ہوتے ہیں خوشی کے ساتھ دنیا میں ہزاروں غم بھی ہوتے ہیں جہاں بچتی ہے شہنائی وہاں ماتم بھی ہوتے ہیں چرتچ ڈلی گڑی گی اور خز نر گڑی گی آگ کور کے اگور سوال ویرو نے کی دا اللہ مہربانی دا ما خپل کور دا ریڈیو نا دا ٹیلی ویژن نا نن دا اولیاء پا کور کے ٹیلی ویژن دے دا اولیاء پا کور دا تقوادار پا کور تقوادار پلانے سرے یہاں دیسی ملونا کلیو دیسی تقوادار دے کی توبہ بھائی شاپ میں ہوا لو پدے خلابان عزیزانو خیال کا وہی گرو سوچ کا وہی وہ ہست لکان بھی وہ گور تیار زر زر ہست لکان دی وہ گور تو یار زر زر لکت لکان دی وہ گور تو کاروان زر زر دو بلچا بدر تسہلو نو اے ماں دو بلچا بدر تسہلو نو اے ماں اسٹ لکل دنیا نہ رحمان ضرور